سر پیڑ کاہدی لائی تینوں میں، ہیں؟ 24 گھنٹے پورا پھڑا۔ میں تے 2-3 دن ہو گئے کھادا کجھ نہیں۔ میں کوئی چیز نہیں کھاندی، نہ میرے حلق چوں لنگھدی۔ نو، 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 توں کوئی چیز نہیں کھاندی۔ بالکل، توں چیز نوں ہتھ وی نہیں لاندی۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ ساڈے گھر وی سرکار آئے نیں اج۔ بسم اللہ کراں۔ بابا جی، بابا جی، میرا پتر۔ جیہڑی گل اے اوہ دسو نا، تسیں تے اپنا کھان ڈئے او، یا فیر مینوں بھیج دیو، جدوں مک جائے گا فروٹ فیر مینوں بلا لیو۔ بابا جی، میری گل سنو۔ اٹھ پیا، ہن کی کرنا ای؟ چاہ دا گھٹ بنا کے دے دے۔ اٹھ میں چاہ دا کی بنا کے دیاں؟ مینوں منڈے دی پئی اے، تینوں چاہ دی پئی ہوئی اے۔ تے کی سمجھدے؟ تینوں ذرا احساس میرے منڈے دا نہیں ہیگا۔ اج 3 دن ہو گئے نیں میرا منڈا گھروں نکلیا۔ تیرا کلے دا منڈا اے، پچھوں لے کے آئی سیں؟ پچھوں لیاندے ہون گے کہ تہاڈے کوئی رشتے دار۔ ہاں۔ میرا تاں حق حلال دا منڈا اے۔ میں صبح نکلنا، شام تک ویہلا منڈے واسطے کھجل ہوندا نہیں نا۔ میں سارے یاراں دوستاں نوں کہیا، ہن تے میرا اخبار چ دین نوں پھردا پیا۔ ہاں، میں وی سارے بھیناں بھراواں نوں پچھ آئی آں۔ اوتھے نہیں گیا، اج 3 دن ہو گئے نیں۔ میں نا، جے توں تربیت ٹھیک کیتی، توں گلاں چھپاندی رہی، اولاد دیاں گلاں پیو کولوں نہیں چھپائی دیاں۔ ہاں، اولاد دیاں گلاں کی؟ آہو۔ توں شام سویر میرے منڈے نال لڑنا اے، جیویں ڈاکٹر خوراک دیندا اے، صبح، دوپہر، شام کھانی اے، تینوں تے اوہ وی نہیں لگدی۔ تے میں اوہنوں کاہنوں لڑدا واں؟ اوہدے بھلے واسطے لڑدا ہاں۔ کدی کوئی پیو اپنے پتر دے بھلے واسطے کردا، کوئی غلط گل واسطے نہیں کردا۔ آئے ہائے، بال اے، کی اے؟ ہن تیرے اشاریاں تے کنا کو نچے، جیویں توں کہنا اوویں بال کردا اے۔ بال اے، 16-17 سال دا ہو گیا، اجے وی بال۔ سویرے سویرے توں اٹھا دینا اے۔ اس توں بہتر اے کہ توں ستا ہوویں تے اسی اٹھ جائیے، تے اسی سوں جائیے تے توں اٹھ جاویں۔ ایہو تے میں آہنا۔ تے اللہ، سوں کیوں نہیں جاندا؟ میرا منڈا نہیں لبھن ڈیا۔ تیرا منڈا نہیں لبھن ڈیا، میں پیا نا سارا کجھ کر بیٹھا، نہ رو، چپ کر جا توں۔ میں یقین کر لے، بہت پریشان آں آپ تے توں کھچ کھچ پانی اے گھر دے وچ، مینوں ٹینشن لگی رہی۔ توں ماں ہوندا نا تے تینوں احساس ہوندا جدوں پتر 3 دن ہو گئے گھر نہیں آیا۔ اوئے ہوئے۔ رات نوں نیندر نہیں آندی مینوں، پانی دا گھٹ نہیں لنگھدا میرے۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ ڈفی آؤنی اے، میں ویکھیا توں کچن دے دروازے پچھے کھڑو کے دو دو روٹیاں مار گئی سیں۔ ہیں؟ ہاں، توں منڈے دی گلاں کرنی۔ میں نا پیو آں میں، میری بانہہ سی، میرا بازو بننا سی اوہنے۔ تے ہن لتھ گئی تیری بانہہ، دوسری وی لوا لے۔ میرا پتر تے اللہ خیر نال گھر آ ہی جائے گا۔ انشاءاللہ آ جائے گا، کیوں نہیں آ جائے گا؟ میں تے یقین کر لے بہت اپسیٹ ہاں۔ میں تے تیری اس کل کل توں نا، میں جدوں تیرے نال ویاہ ہویا سی، میں اوس دن نوں پچھتانا پیا۔ خانہ خراب ہووے اس وچولے دا جنھے ویاہ کیتا۔ میں تے روز اوہدا سیاپا کرنی آں خانہ خراب دا، اوہدے دفتر اگے جا کے۔ ہن مرنا دفتر ہی چھڈ کے کتے چلا گیا۔ ہاں۔ ہن لبھدا ہی نہیں پیا مینوں، نہیں تے میں اوہدے چنگا مانجا لاواں۔ میں نا جنا کو تیرا کپ پئی آ نا، ہیں، کپت۔ 24 گھنٹے تینوں کھان دی پئی۔ او 24 گھنٹے کدوں کھان دی پئی اے؟ میں کوئی گل کرن والی، بادشاہ بندہ بھئی، منڈا ہن اللہ پاک دے حکم نال لبھ جانا اے۔ ہاں۔ توں ایویں جان کے سر پیڑ لائی اے مینوں۔ سر پیڑ کاہدی لائی تینوں میں، ہیں؟ 24 گھنٹے پورا پھڑا۔ میں تے 2-3 دن ہو گئے کھادا کجھ نہیں۔ کوئی گل اے بھئی کرن والی، حد ہو گئی تیری۔ اودھروں آہندی کھاندی کوئی نہیں، کھوہ کھوہ کھائی آؤنی اے پئی۔ حوصلہ کر، آ جائے گا منڈا، کیا اے، توں حوصلہ کر۔ ہاں۔ کوئی نہیں لنگھدی چیز، نہیں لنگھدی کوئی۔ کیہڑے گندے گھر میں ویاہ کر بیٹھا۔ نہیں۔ اللہ، میرا منڈا گھر بھیج، میرے تے کوئی چیز نہیں ہے سنگ چ لنگھدی۔ اوئے ہوئے۔ میں اٹھ کے پتہ کر لے توں وی۔ میں کر لینا، چھیویں کہ ستواں ای؟ میں کوئی چیز نہیں کھاندی، نہ میرے حلق چوں لنگھدی۔ نو، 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 توں کوئی چیز نہیں کھاندی۔ بالکل، توں چیز نوں ہتھ وی نہیں لاندی۔ ایتھے ہی رہن دے، پہلے منڈے دا پتہ کر کے آ۔ آپے ڈفی آؤنی اے، مینوں تے کوئی کھا لین دے۔ میں تے کھادا ای کجھ نہیں۔ ایہہ آ لے، ایہہ آ لے پیا ای سیاپا، کھا لا۔ یا ربا، میں نا کیہڑے سیاپے میں پے گیا، کیہڑے خاندے چ ویاہ کر بیٹھا میں۔ میں کہنی آں جے شاموں پہلے میرا منڈا نہ لبھیا، اچھا، تے یا توں گھروں نکل جاویں، ہاں، یا میں تیرے گھر نہیں رہنا۔ میں نا، توں پریشان ای نہ ہو۔ گل سن، جے توں کہیں تے میں ویاہ ہور کر لاں تے منڈا جم لینا۔ تیرا خانہ خراب تیرا، میرا منڈا پہلے لبھ دے، فیر جتھے مرضی منہ کالا کرا لویں۔ تہاڈے خاندان دی ایہہ کرتوت اے۔ تیرے خاندان دی ایہہ کرتوت اے، منڈے نوں نہ ایڈا کھلی چھوٹ دتی ہوندی، نہ سر تے چڑھدا، نہ مینوں پچھدا تے نہ گھر چھڈ کے جاندا۔ نہیں، میرے پتر نے کیتا کی سی؟ تن جی آں اسی گھر دے وچ، جے بال جھٹ سوں جاندا اے تے تینوں کیہدی ایڈی آہر چڑھ جاندی، کیہڑی اگ لگ جاندی اے تینوں؟ ستا سوں جاویں توں میرا بچہ، 3 دن توں گھر نہیں، کھرے کتھے وچارا ہونا، کھرے روٹی پانی کھادی کہ نہیں کھادی۔ سڑکاں تے پھردا پیا، سٹیشن تے ستا پیا، کھرے کی اوہنوں کوئی اغوا کر کے لے گیا، تیرا خانہ خراب ہووے۔ اچھا، ہائے میرا بچہ۔ کرم والی اے، ہن توں چاہندی اے میں وی روواں؟ تہاڈے تے زندگی چ رونے نیں، نال میرے پا تے تیرا خاندان وی روندا تے توں وی رونا اے۔ او میں نا، میرے خاندان دا نہ جا، میں دس دوں گل۔ ایہہ میری برداشت اے کہ تینوں بنا ویکھے میں تیرے نال ویاہ کر لیا۔ اچھا، تیری برداشت اے تے میرا حوصلہ ویکھ۔ کی؟ تینوں ویکھ کے وی کی برداشت کرنا پیا؟ آہو۔ ہیں؟ آہو۔ تینوں دل دی بیماری لگی اے۔ او تینوں کوڑھ ہووے۔ ہاں، منگ توں، مینوں کوڑھ ہووے۔ آہو۔ کہ ریڑھی چ پا کے منگ کے اوہ وی توں خرچہ بناویں۔ تینوں پوں پے گئی ایہناں لتاں چ۔ توبہ کر۔ کما نہیں سکدا۔ فٹ فاٹ جوان آں۔ میں ہن باہر نکلاں، مینوں ست رشتے دیندے پھردے لوکی۔ ست ہون تے بھاویں 20، میرا منڈا ایتھوں لبھدا تے جتھے مرضی چلا جائیں، میں تینوں دساں۔ اوئے ہوئے ہوئے۔ زندگی گزار لاں گی میں آودے پتر نال، سانبھ لاں گی میں اوہنوں جدوں آودا کم کار جوگا ہو گیا۔ میرا بڑھاپے دا سہارا اوہو ہی اے، تیرے چ مینوں کوئی فائدہ نہیں ہیگا، کوئی فائدہ نہیں۔ کوئی امید نہیں۔ ایہہ گھر دے خرچے کون کرن ڈیا، خرچے چلان کون ڈیا؟ میں وی آنے چوآنا جوڑ کے رکھنی آں، روپیہ روپیہ جوڑ کے رکھنی آں، کدی فضول نہیں کیتا۔ روپیہ روپیہ جیہڑا جوڑدی اے، کتھوں ہوندا اے؟ ہاں، کتھوں؟ میری کمائی وی ہوندا پیا۔ کدوں؟ جوڑے آنا آنا جوانی تے اپنا جوڑدی اے۔ ہالی تے میرا ماں پیو مینوں دے کے جاندا اے۔ اوئے ہوئے، مینوں پتہ کنے کو سوکھے نیں۔ آپ دو وقت دی روٹی جوگے کوئی نہیں۔ اگلے دن میرا بھرا آیا، میرے پتر نوں دو سوٹ تے دے کے گیا، تینوں کفن دے کے گیا سوٹ۔ تے نال تیری اکھ کھل گئی سی۔ ہاں، کی مطلب؟ ہاں، خواب وچ ہی آئے ہونے نیں کتے۔ خواب چ نہیں آندے مرنیا، فروٹ اوہناں دا ہی لیاندا دتا ہویا، میں تینوں دساں۔ لے، لے، توں تے کھاندی کوئی نہیں، کیوں ڈبر ڈبر کرن ڈئی اے؟ کاہدا؟ میرے تے اندر کچھ گلے چ نہیں لنگھدا پیا۔ توبہ، توبہ۔ اگاں ہے نا، آ پچھے مکا ماراں، کو لنگھ جا شاید۔ مکا مار آودے بھیجے نوں، آودے دل تے، آودے گوڈیاں تے مار، میرا منڈا لبھ جا کے۔ او میری گل سن، میں تے کرن ڈیا کوشش، توں وی کسے سہیلی سہولو کہیا ہووے کہ نہیں؟ میں کہنی پئی آں، میں رشتے داراں تے وی گئی آں۔ اچھا۔ سہیلیاں نوں وی پچھیا، باہر اوہدے ہوٹلاں تے جتھے اوہ منڈے دے نال جاندا سی نا، کتھے بلڑ چ کھیڈدے نیں۔ ہاں۔ میں تاں اوتھے وی پتہ کر رہی آں، میرا بچہ۔ اچھا، اچھا، کھلو جا، مینوں یاد آ گئی۔ او مینوں کسے دتا سی اک سائیں the number, کسے نا بزرگ نیں، آہندا بڑے کرنی آلے نیں۔ چھڈ دے بابے، جھوٹے بابے ہوندے نیں، بابیاں نے کی لبھنا اوہناں نوں؟ او کوئی گل کر کرن والی، کرم والی، سارے جھوٹے نہیں ہوندے۔ کوئی بڑا وچ اللہ دا ولی وی ہوندا اے، اللہ دا کرن والا ہوندا اے۔ ایڈے بابے سچے ہوندے نا، ہاں، تے آپ لوکاں کولوں 10 10، 20 20 تے 50 50 نہ لیندے۔ ہاں۔ توں میری گل سن، نہ پٹھیاں گلاں کر۔ سڑکاں تے لگے پھردے نیں بابے۔ آ بابے ساڈے دوالے نہ ہو جان کتے۔ نہ۔ گل کر کرن والی اللہ دی بندی۔ سب توں وڈا میں فون کراں کہ نہ کراں؟ میں فون کرن لگا۔ چل توں اپنی تسلی کر لے۔ ہاں۔ میرے دل چ نہ رہ جاوے کہ میرا پتر نہیں لبھدا پیا۔ میریا مالکا، میرے پتر دی حفاظت کریں۔ میں کیہڑے پاسے جاواں، میرا بچہ لبھ جاوے۔ جی، السلام علیکم۔ جی، جی، حضرت۔ جی، جی۔ جی، بزرگ۔ جی، جی، اکرم صاحب۔ جی، بسم اللہ۔ جی، مینوں تاں اک دوست نے نمبر دتا سی، اوہناں کہیا سی بزرگاں نال رابطہ کرو۔ جی، جی۔ اوہ نا بچہ ساڈا جوان اے، 3 دن ہو گئے نیں گھروں نا نکل گیا اے۔ ایہہ ڈانٹیا سی ماڑا جیہا میں، تے مائی اوہدی رو رو کے نا مرن والی ہو گئی، ماری جائے گا۔ تے اوہ نا تہاڈی اپنا ضرورت پے گئی تھوڑا جیہا، تے گھر تے آؤ ساڈے طرح۔ جی، ٹھیک ہو گیا جی۔ جی، جی، ٹھیک، جی، جی۔ لو جی، اوکے جی، اللہ حافظ۔ لو جی، بابا جی آہندے میں 15 منٹ چ آیا۔ چل اللہ کرے آ ہی جاوے۔ تے گل سنو، اوہناں سامنے کوئی پٹھی سدھی گل نہیں کرنی۔ ہاں جی۔ بہت اچھے آدمی نیں، اللہ دے ولی نیں، بہت کمال انسان وی نیں۔ نہیں، بری تاں میں ہی آں تے میرا پتر ہی اے، جیہڑا 3 دن توں گھر نہیں آیا۔ او کرم والی، کیہڑے سیاپے مینوں پا چھڑے، رو رو کے میری گل، میرا دماغ خراب کر دتا۔ اللہ کرے گونگا ہوویں توں، تیری زبان نہ چلے میرے پتر نوں جیویں ڈانٹ رہیا۔ میری تیرے سامنے اگے چلن ڈئی اے؟ توں ایہہ سمجھنی تیرے سامنے میری زبان چلن ڈئی اے؟ تیرے ہتھ ٹٹن، ستے پئے نوں چپیڑاں، میرے پتر نوں مار گیا، ستے اوہ گھروں نکل گیا اے۔ او بندیاں نوں اپنیاں نوں نہیں بددعا دئی دا، ہتھ ٹٹن۔ کتھوں کھانا مرنا جے، کتھوں اینا فروٹ آئے گا جے، کتھوں اینا ودھیا گھر لبھے گا جے؟ کوئی گل نہیں، ہمسائے 4 دن روٹی سانوں دے لین گے، میرے بھرا بھیناں بھرا دے جان گے مینوں۔ تیرے گھر ویکھ کیویں فروٹ آؤندا، کیویں سبزیاں آؤندیاں نیں۔ 1122 والے اینی چھیتی نہیں آؤندے جنے تیرے گھر فروٹ تے سبزی آؤندی اے۔ ہائے، اللہ تینوں اوہی لے جان، 1122 والے واپس ہی نہ گھلن۔ توبہ یا اللہ، میں نا تینوں 15 والے لے جان چک کے۔ بیمار ہو گئی آں میں، بیمار ہو گئی آں، تے پتر دے غم چ کچھ لگدا نہیں۔ آ گئے نیں۔ باہر بیل ہوئی آ، ویکھیے گا ذرا۔ ہیں؟ بیل ہوئی مینوں لگدا باہر۔ ویکھ بابا جی آئے ہونے نیں۔ توں جا مرنیا۔ اوئے میں آکھیا تھکیا تھکیا واں تھوڑا جیہا۔ تھکیا ٹٹیا، اللہ کر کے ٹٹیں توں کتے۔ میرا بال۔ ویکھیا مارن نوں پیندا اڈ اڈ کے بھون دا بچہ۔ میرا بال نہ لبھیا، تیرے ستے دی گلا گھٹ دینا میں تیرا گدی نال۔ راکھی، میرے اللہ، میرا پتر لے آ۔ کجھ نہیں لنگھدا دل چ میرے، کجھ نہیں میرے کھاندا، کجھ نہیں۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ ساڈے گھر وی سرکار آئے نیں اج۔ بسم اللہ کراں۔ چپ کر جا، چپ کر جا، بزرگ آ گئے نیں۔ آؤ جی، آؤ، ایدھر آؤ۔ ایہہ کرم والی رو رو مر چلی اے۔ بابا جی، بابا جی، میرا پتر، میرا پتر 3 دن ہو گئے نیں، نہیں پیا لبھدا۔ پتہ نہیں کیہڑا کسے نے سیہ دا کنڈا نپ دتا۔ ساڈے گھر چ لڑائی نہیں بابا جی جاندی پئی۔ بابا جی، میرا لے حوصلہ کر، لے پانی پی۔ میرا ہونا کی اے بابا جی؟ آہ میرا بندہ شام سویر لڑدا اے میرے پتر نال، میرے نال۔ کھانا پینا بابا جی حرام ہویا پیا، میں اک برکی نہیں کھا کے ویکھی۔ ہاں جی، ہاں جی۔ سویرے کتے اوہنوں ماریا سی، اج 3 دن ہو گئے نیں ستے پئے نوں۔ اوہ گھروں گیا اے، حالی تک 3 دن بابا جی ہو گئے نیں، نہیں آیا۔ ہائے میرا پتر، میرا سینہ باہر آندا پیا، کلیجہ۔ بابا جی، میرا پتر لبھ دے۔ لبھ جاندا، لبھ جاندا۔ لبھ جاندا، آ جاؤ گے۔ ایہہ آ گئے، توں سمجھ پتر آیا کھلوتا۔ توں ایہناں واسطے چاہ دا بندوبست کر۔ نہیں، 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 چاہ اسی نہیں پیندے۔ نہ۔ اچھا جی۔ بابا جی، شربت پینا جی۔ نہیں، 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 اسی پیندے نہیں، کچھ وی نہیں پیندے۔ اسی جتھے جاندے ہاں، اسی کچھ نہیں پیندے۔ اچھا جی، ماشاءاللہ۔ بڑی تہاڈی سنی اے جی تہمت۔ معاف کرن والا اللہ، بس۔ جی، بالکل۔ اللہ معاف کرن والا۔ بالکل۔ بابا جی، اللہ معاف کر دے۔ کوئی غلطی ہوئی تہاڈے کولوں، جیہڑا منڈا چلا گیا۔ بس ایہہ غلطیاں کردا جے بابا جی، ایہنوں سدھیاں کرو، میرا پتر لبھ دیو بس۔ کنی عمر اے منڈے دی؟ منڈے دی عمر بابا جی ہے 13-14 سال۔ ہائے میرا بچہ۔ 13 سال یا 14 سال؟ بس اینا ہی اندازہ، 14 سال ہی ہو گئی ہونی اے۔ کنی ہو گئی اے بھین جی؟ بس اینی، اگلے مہینے میرا خیال اوندا شناختی کارڈ بننا سی۔ 3 دن ہو گئے نیں میرے۔ 18 سال دا بندا۔ مت ماری گئی، مت ماری گئی۔ میرا، میں 14 سال دا ہی اے۔ 14 سال دا ہی بابا جی۔ تے فیر اگلے مہینے کتے شناختی کارڈ ہی نہ بنوان ٹر پیا۔ بابا جی، مینوں نہیں ہوش میرے پتر دے غم دے وچ۔ او نہیں، ہو جاندا، ہو جاندا۔ پتر گھروں نکلے نوں کنے دن ہو گئے؟ اج 3 دن بابا جی۔ جان لگے کی کہہ گئے؟ جان لگے کو کہیا سی، "امی، اللہ حافظ، میں چلیا۔" کتھے؟ "میں چلیا باہر، اللہ حافظ۔" ایں میں چہرہ ویکھیا، رنگ پیلا ہویا اے، اکھاں چ آنسو۔ میں کہیا، "چل چھیتی آ جائیں میرا بچہ۔" میں اینے دناں توں کجھ کھا کے نہیں ویکھیا بابا جی، اندروں کوئی چیز ہی نہیں لنگھدی۔ نہیں، نہیں، کوئی نہیں۔ اچھا بابا جی، ایہنے تے روندے رہنا۔ ساڈے تے گھر دے مسائل نیں، کوئی تویت دھاگے دا اثر لگدا مینوں۔ نہیں، نہیں، تسی مینوں صرف دسو منڈے دی عمر کنی؟ 14 سال جی۔ 14 سال؟ جی، جی۔ پوری 14 سال؟ ہاں جی بابا جی، پوری۔ چلو ٹھیک ہو گیا۔ تے کیہڑے رنگ دے کپڑے پائے سی؟ اوہنے پائی سی جی ہاف بلو شرٹ تے تھلے جین سی تے جاگرز تے۔ بچپن چ کی پاندا رہیا پیریں؟ بچپن چ پینٹ شرٹ تے چپل۔ چپل کیہڑی؟ آہ قینچی چپل۔ پلاسٹک دی یا دوسری؟ ایہہ پلاسٹک دی، دوسری۔ دوسری۔ باٹا والیاں دی، جیہڑی منڈے پاندے نیں بابا جی۔ اوہ بہت چلیاں پچھے جے، میرا منڈا وی اوہی پاندا۔ اچھا، ٹھیک۔ بابا جی، اسیں آودے منڈے دی گل کرن ڈئے آں، تہاڈی مہربانی۔ تے کھان چ ایہنوں کی شوق اے منڈے؟ کھان چ اوہنوں آہ برگر جیہڑے اج کل اے۔ اوئے تے بہت ہی چل۔ ہاں جی۔ تے آہ پیزے۔ میں کہندا گھر گھر برگر، پیزے، ایہہ باہر دیاں چیزاں جیہڑیاں کھا کے جی، جی۔ ایہہ منڈیاں دے معدے خراب ہو جاندے۔ بابا جی، اک ہور گل اے نا۔ میرا منڈا وی بہت کھاندا جی۔ بابا جی، آودے منڈے دی چھڈو، میرا منڈا لبھو بابا جی۔ میں لبھن لگا، اوہی کرن لگے جی۔ آہ سک کے تیلا ہو گئیاں تناں دناں دے وچ بابا جی، کوئی چیز نہیں لبھدی۔ ایں چیز لنگھدی نہیں میرے ڈھڈ چ، منہ چ کوئی چیز پا کے نہیں ویکھی۔ چھڈ دے، تینوں منڈے نوں پئی تے کھو نہ پیا ایں۔ جیہڑی گل اے اوہ دسو نا، تسی تے اپنا کھان ڈئے او، یا فیر مینوں بھیج دیو، جدوں مک جائے گا فروٹ فیر مینوں بلا لیو۔ بابا جی، میری گل سنو، تہاڈے سامنے نہ کجھ ایہہ کھاندی، نہ کجھ میں کھانا۔ فروٹ تے تسی انج رکھیا جیویں ایتھے ریڑھی لائی اے۔ نہیں، تسی آ رہے سی نا، ویکھو۔ اچھا، میرے آؤن دی خوشی۔ ہاں جی، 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 جی۔ تے کھان آپ ڈئے او۔ بابا جی، اوہ کہندے نیں، تہاڈا کہندے پئے سی، اینا فروٹ کھاندے نہیں۔ میں کہیا، چلو رکھ تے دئیے، شاید۔ منڈا جم شم جاندا سی کہ نہیں؟ ہاں، کیوں نہیں، جاندا سی۔ ہاں، اوہ جیہڑے اوہ چکدے نہیں وڈے وڈے ایہہ کرن والے، اوہ اوتھے جاندا سی منڈیاں نال۔ Weight lifting. ہاں۔ کی ہویا؟ اوتھے نہیں سی بھیجنا چاہیدا۔ کی ہویا بابا جی؟ میرا منڈا وی اوتھے ہی جاندا سی۔ بابا جی، اپنے میں منع کیتا اپنے منڈے نوں کہ میں کہیا نہ جایا کر، کیونکہ ہالے 13-14 سال دیاں ہڈیاں ہوندیاں کچیاں۔ جدوں ویٹ لفٹنگ کرن لگ پیندے نیں، درد نکلے، فیر بڈھا ہو کے بندے نوں درد ہوندی۔ بابا جی، حکیم پنا چھڈ دیو تے منڈے نوں لبھو، گواچیا اے، گھروں نکلیا اے۔ جی، اوہی لبھن لگے، اوہی لبھن لگے۔ تسیں بابے جے کہ حکیم جے؟ نہیں، نہیں، اوہی لبھن لگے، اوہی۔ نہیں، جتھوں گل ٹردی اے، تہاڈے منڈے دی مک جاندی اے۔ گدے تے ہی یا صوفے تے؟ گدے توں بغیر سوندا ہی نہیں اوہ۔ نہیں، گدے تے سوندا ہی یا اپنا بیڈ تے، بیڈ تے سوندا سی بابا۔ نواں گدا ڈبل فوم والا لیاندا سی، سپرنگ والا جیہڑا ایاں ای نہیں کردا، ایاں ای، اوہدا لیاندا۔ اج کل بچے سوندے ہی اوہدے تے۔ میرا منڈا وی اوہدے تے ہی سوندا۔ ہاں جی، ہاں جی۔ اوہدے تے ہی سوندا میرا منڈا۔ نہیں، تہاڈا منڈے دا اسیں پچھیا کتھے سوندا، کتھوں اٹھدا؟ ٹھہر بی بی، ٹھہر۔ میں ہولی ہولی پہنچن ڈیا، اودھر نہیں پہنچن ڈیا، میں جان ڈیا، تہاڈے منڈے دا پتا کرن ڈیا میں۔ کتے تہاڈے منڈے نال تاں نہیں چلا گیا؟ کون؟ ساڈا منڈا۔ ساڈا منڈا۔ نہیں، نہیں، اوہ میں کتھے رہنا، تسیں کتھے رہندے ہو؟ ساڈا منڈا تہاڈے منڈے نال کی تعلق؟ عادتاں وی بڑیاں ملدیاں نیں نا، ہر گل اوہ اوتھے آ کے چوک ہو جاندی اے۔ نہیں، نہیں، مینوں اپنے منڈے دا دسو نا تسیں۔ اسیں اپنے دا دسدے آں، تہاڈے ول ٹر جاندی گل۔ نہیں، نہیں، کنیاں پڑھیا کنیاں؟ سرکار پڑھیا کنا اے، نوویں چ پڑھدا سی پیا۔ نوویں چ۔ ہاں، 5 سال دا ہی داخل کرایا سی نا۔ کیہڑے سکول پڑھدا؟ ایہہ گورنمنٹ ایلیمنٹری سکول جیہڑا اے۔ اوہ اوتھے بچے اج کل پڑھدے، میرا منڈا وی اوتھے ہی پڑھدا۔ اسے سکولے ہی پڑھدا سی میرا منڈا۔ لو فیر تسیں منڈا پڑھا لو، اسیں دوویں جانے آں فیر۔ کتھے؟ اسیں فیر گھروں باہر جا کے بہنے آں۔ اج اوہدے ٹیسٹ ہونے نیں نا، پہلے آپدے منڈے دے ٹیسٹ لے لو۔ بابا جی، ساڈا منڈا لبھو۔ اوہدا ہی کرن لگیا، اوہدا ہی کرن لگیا۔ اچھا، اچھا۔ ایویں رون ڈئے۔ کی کریے، جوان پتر نیں۔ بیمار۔ جوان پتر تکلیف تے ہوندی۔ ہاں جی، ہاں جی۔ بابا جی، میں بیمار ہو گئی۔ 14 سال دا پتر جوان ہی۔ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ ویکھو جی، پتر تے جمے تے آس امید لا کے بندہ بہہ جاندا کہ یار، کدوں پتر جوان ہوئے گا، کدوں اسیں ایہہ کم سنبھالے گا، ایہہ سنبھالے۔ پیو دی بانہہ بندے۔ 14 سالاں دا منڈا بابا جی۔ تسیں کی سوچیا کہ منڈے نوں کی کرانا چاہندے؟ میں نا سوچیا سی منڈے نوں وکالت کروانی اے، لا کرانا اے۔ لا، ہاں، ٹھیک اے۔ ٹھیک اے۔ ہاں، لا کران توں بعد میں اوہنوں جج بنانا سی۔ جج بنان توں بعد جناب اوہنوں سیشن جج لوانا سی۔ آ جائے گا، آ جائے گا، رووو نہ بھین جی، رووو نہ۔ اچھا جی۔ ہاں، منڈا آ جائے گا، تسیں پریشان۔ تہاڈا کہ ساڈا؟ اوہدا پرانی قمیض لیاؤ، کوئی شرٹ لیاؤ اوہدی پرانی۔ اچھا جی۔ بابا جی، ایہہ ماں توں ماردا جے۔ گھر دے وچ کھرے کی جادو تعویذ ساڈے ہو گیا، نہیں دی بھین ہی اودن آئی اے۔ پتہ نہیں کی۔ تسیں نہ دسو، اسیں آپ حساب لاواں۔ ساڈے گھروں لڑائی نہیں جاندی پئی۔ سانوں کچھ نہ دسو۔ لو جی بابا جی۔ ایہہ بچے دی شرٹ اے؟ جی، جی، بابا جی، ایہہ والی توں۔ بھین جی، اکھاں تے بنھو اپنیاں۔ ہاں؟ اکھاں تے بنھو۔ کی کھیڈنا اکھاں تے بنھ کے؟ ہاں؟ کھیڈنا اکھاں تے بنھ کے؟ او انھیے، کی کھیڈنا اے؟ منڈا لگے نیں لبھن۔ میں کہیا کتے اوہ چھپن چھپائی۔ تینوں وہان لگے نیں۔ ہائے۔ تہاڈیاں اکھاں دے سامنے جو جو آئے تسیں دسنا اے، ہاں؟ ٹھیک اے بابا جی۔ پچھو، پچھو۔ اوہ پچھ لینے آں، مینوں تسیں کیوں کہن ڈئے پچھو؟ بابا جی، روندی تہانوں میرا کہ تسیں کاہدے لئی کہن ڈئے؟ سرکار، غلطی ہو گئی۔ ایڈی غلطی نہ تسیں کرن جوگے ہوندے تے منڈا کاہدے لئی گھروں جاندا؟ ایہدی وجہ سے۔ تہانوں حیا ہی نہیں ہوندی۔ منڈا کیہدے تے گیا سی؟ منڈا ماں تے گیا سی۔ ایہہ نہیں پتا ماں کیوں کیہدے تے گئی اے۔ آپدے دادے تے گیا سی منڈا بابا، سارے نین نقش وی دادے تے سی، کرتوتاں وی دادے تے سن۔ نہیں، نہیں، انج دے ہی ہونے دادے وی۔ تہاڈا وی انج ہی سی؟ نین نقش، ہاں جی۔ کجھ نہیں، کجھ نہیں۔ کی؟ سرکار۔ بابا جی، میرا منڈا لبھو، اوہنوں چھڈو۔ اوہنوں ہی لبھن ڈئے آں جی، اوہنوں ہی لبھن ڈئے آں۔ منڈے نوں ہی لبھن ڈئے آں۔ تسیں اکھاں تے پٹی بنھ لئی؟ ہاں جی بابا جی، تسیں انھے ہو؟ آہ ویکھ، بنھی ہوئی۔ دسدا تہانوں ہن؟ اکھاں تے پٹی تے مینوں کی دسنا؟ اوکے ہو گیا۔ ہن تہاڈے جو ذہن چ آوے نا، تسیں اوہ سوچی جانا۔ ٹھیک اے نا؟ اچھا۔ تے دسی جانا جی کی کی مسئلہ اے، کی کی نہیں۔ ٹھیک اے نا؟ ہاں۔ کیہڑا کیہڑا بندہ ہوندا تہاڈیاں اکھاں دے سامنے؟ آ ہن بابا جی۔ ٹھہر جاؤ، ٹھہر جاؤ، مینوں پڑھن دیو۔ کی نظر آیا؟ اک عورت قبرستان چ تعویذ پئی نپدی بابا جی۔ ننان میری مگری لگدی پئی اے۔ عورت ویکھو، بعد چ جدوں اکھاں توں پٹی کھولاں گے، حلیہ تسیں اودوں دسنا۔ ٹھیک اے۔ ٹھیک اے۔ کی کر رہی ہن ایس ٹائم اوہ عورت؟ آ مٹی کھوددی پئی اے، وچوں ٹویا کھٹ کے آوے نپدی پئی وچ، اتے مٹی دے کے نکل گئی قبرستانوں۔ ایڈی چھیتی نکل گئی اوہ؟ آہو، ٹویا ایڈا کھٹیا سی تے نکل گئی۔ باہر نکلی جاندی اے۔ کی نپیا اوہنے؟ ایڈی کو کوئی کاغذ دی چیز سی، اوہ نپی۔ نال سوئیاں وی ہن، سوئیاں وی سن؟ آہو، سوئیاں سی، دھاگا سی گھر وچ کی۔ تہاڈے گھر چ خرابی واہوا ای پین ڈئی۔ اچھا جی۔ دیکھو قبرستان جتھے نپ کے گئی، اوہدے نال کوئی کیکر ہے چھوٹا جیہا؟ ہاں، ہیگا، ہیگا بابا جی۔ اوہدے نال ویکھو کوئی گتھلیاں بجھیاں نیں؟ ہاں، ہاں بابا جی، گتھلیاں وی بجھیاں نیں کنیاں ای۔ قربان۔ اوہدے مڈھ دے تھلے کالیاں سریاں پئیاں نیں؟ ہائے، میں مر گئی بابا جی، سریاں وی پئیاں نیں۔ اوئے ہوئے ہوئے۔ پئیاں نیں، پئیاں نیں، سریاں پئیاں کالیاں؟ پئیاں بابا جی۔ کچھ پرانیاں، کوئی نویاں نیں؟ آہو۔ پئیاں نیں نا؟ آہ، اک تاں تازہ گھرے پئی اے خون والی۔ ہائے، میں مر گئی۔ ایہہ اج رکھ کے گئی صبح۔ کون رکھ کے گئی؟ ایہدے نال اوہ گتھلیاں جیہیاں جیہڑیاں چھوٹیاں چھوٹیاں، ہاں۔ اوہ وی ہے نا؟ ہاں بابا جی، ٹنگیاں ہوئیاں نیں۔ اوہناں نے تعویذ ٹنگے نیں۔ اچھا۔ جیویں جیویں ہوا چلے گی، منڈا دور نسے گا گھر توں۔ ہائے، میں مر گئی بابا جی، میرا منڈا کتھے چلا جائے گا؟ اوہناں رشتہ منگیا سی تہانوں؟ کہیا سی اوہناں کہ رشتہ لے لو ساڈی بچی دا؟ آ، گل تے اوہناں کیتی سی، پر میں نہیں منی۔ چلو خیر، اوہناں نے اپنا اپنا کم کر لیا۔ کالا ہویا، منڈے تے کالا ہویا۔ ہائے، میں مر گئی بابا جی، میرا منڈا تاں بچ جائے گا نا؟ ہاں جی؟ منڈا تاں میرا بچ جائے گا نا؟ ایہہ بچنا یا نہ بچنا، ایہہ اللہ دے کم نیں۔ بھین جی، تسیں دسو، کوئی میں گل غلط تے نہیں کیتی؟ نہ، نہ بابا جی، مینوں پہلے یقین نہیں سی، ہن مینوں پتہ لگ گیا تسیں سچے بابا جی۔ نہیں، لوکی کہندے نیں بابے جھوٹے نیں، بابے فراڈ کردے، بابے انج کردے، بابے اونج کردے۔ ایہہ ای کہندی سی بابا جی، میں ایہنوں دسیا تہاڈا۔ میں ایہدی گل ہی نہیں کرن ڈیا، میں دنیا دی گل کرن ڈیا۔ لوکی جیہڑے نیں اوہ ساڈے بارے بہت برا بولدے۔ ہاں، بولدے نیں۔ لیکن اسیں تے اکھیں ویکھ لیا۔ سارے اکو جیہے نہیں ہوندے۔ ہاں جی، ہاں جی، بالکل بابا جی۔ نہیں بابا جی، تسیں بڑے چنگے جے، مینوں یقین ہو گیا تسیں میرا منڈا لبھا کے چھڈو گے، گھر لیا کے چھڈو گے، مینوں یقین ہو گیا بابا جی، میرا منڈا جے میں تہاڈی کھول لو، اسیں کوئی ایڈی سخت سزا نہیں دیندے کسے نوں۔ اچھا بابا جی۔ اکھاں کھول لو، ہاں جی۔ بابا جی، میں تہاڈی بڑی سیوا کراں گی، میرا پتر گھر آ جاوے۔ آ جائے گا، تسیں پتر ہی چاہندے ہو نا؟ ہاں بابا جی۔ اٹھ کے کھلوو۔ جی بابا۔ اٹھ کے کھلوو ذرا۔ ایتھے ہووو۔ ہاں۔ ایتھے کھلوو تسیں۔ ہاں۔ تسیں ایتھے کھلوو۔ دیکھو، ایہہ سجا ہتھ اگے کرو، کھبا وی کرو۔ ٹھیک ہے، تسیں وی ایہناں دے منہ دے کول کرو۔ ٹھیک ہے، کھبا وی کرو۔ اوکے ہو گیا۔ لو جی، ہن جیویں تہانوں میں کہواں گا، اوویں کری جانا۔ جی بابا۔ جی بابا جی۔ ہاں، بس جیویں تاں اک دوجے دی اکھاں چ اکھاں پاؤ، ایتھے ویکھنا تسیں۔ دھیان ایدھر اودھر نہیں کرنا۔ جی، ٹھیک ہے نا؟ ٹھیک۔ ایدھر اودھر دھیان کیتا، منڈا دور چلا جائے گا۔ نہ بابا جی، اسیں اک دوسرے نوں ویکھدے رہاں گے۔ بس ذہن دے وچ کوئی گل نہیں لیانی۔ نہیں۔ ٹھیک ہے نا؟ گھر دے وچ کنے پیسے پئے نیں؟ بابا جی، پیسے ایہناں نے پلاٹ ویچیا سی، اوہ وی پئے نیں۔ میری 1.5 لکھ دی کمیٹی پئی، اوہ وی نکلیا۔ میرے زیور وی اوتھے پیا، میں امی ولے پیا سی، میں میں تہانوں ایہہ نہیں پچھیا کہ کی کچھ پیا یا کتھے پیا۔ پیا کتھے ہے؟ ایہہ دراز چ جی بابا جی۔ گھر چ دولت پیسہ جنا وی ہے، کتھے پیا؟ اوہ دراز چ جی بابا جی۔ دراز دے وچ پیا؟ جی۔ جی۔ دراز دیاں چابیاں کتھے نیں؟ اوہ سیف الماری چ پئیاں نیں۔ سیف الماری چ؟ جی۔ میں تہانوں پچھیا میرے لو پئیاں رہن؟ میں کی کرنا اوتھے؟ نہیں، نہیں جی۔ ساڈا کی تعلق ہے؟ کوئی نہیں۔ دراز چ پیا کی کی ہے؟ بابا جی، زیور ہے میرا، میری امی دا وی زیور۔ ایہناں نے پلاٹ ویچیا سی، اوہ پیسے، میرے بھرا نے دکان کرنی سی، اوہ میرے ولے رکھا گیا 2 لکھ۔ ساری دنیا دے پیسے تہاڈے گھر پئے، ہن میرا اس گل نال کی تعلق؟ ایویں 10 دھیان اودھر، دھیان اودھر رکھو، اک دوجے ول رکھو۔ 10 کو لکھ ہیگا اے تے نال میں تہانوں پچھیا کنے لکھ؟ نہیں، نہیں۔ میں بچہ نکا جیہا، چھوٹا جیہا بچہ واں؟ اس گل دا مینوں کی لگے، جنے مرضی لکھ ہووے۔ ماشاءاللہ۔ لکھ ہووے، لکھ ہووے، تہاڈا ساڈا کی ہے؟ بابا جی۔ اک دوجے ول دھیان، اک دوجے ول دھیان کرو، منڈا نکل جانا پھر۔ نہ بابا جی، نہ بابا جی، میرا بچہ آ جاوے اج گھر۔ بس فیر جو میں کہواں گا اوہ کری جانا تسیں۔ جی۔ ٹھیک ہے نا؟ جی۔ تسیں چپیڑاں مارنیاں اک دوجے نوں۔ جی۔ منڈا نہیں چاہیدا واپس؟ چاہیدا ہے۔ نہیں چاہیدا واپس؟ چاہیدا بابا جی۔ منڈا چاہیدا واپس؟ جی، جی۔ چل فیر جلدی کرو، شروع کرو۔ تیز، تیز، جنی تیز مارو گے، منڈا اونی تیز واپس آئے گا۔ جنی تیز مارو گے، منڈا اونی تیز واپس آئے گا۔ ماری جاؤ، ماری جاؤ۔ بابا جی۔ بابا جی۔ بابا جی، ہور کنی کو دیر چپیڑاں مارنیاں نیں؟ بابا جی، میرا منڈا واپس آ جائے گا نا؟ بابا جی، کنی کو دیر نوں منڈا پہنچے گا؟ ہائے، میں مر گئی۔ اوئے۔ منڈا تاں گھر پہنچیا جے نہیں پہنچیا، بابا کتے پہنچ گیا ای۔ ہائے میں مر گئی۔